محترم المقام جناب ماسٹر محمد ارشد صاحب دی خدمت میں ملتمس ہاں تشریف لیاؤں سرکار دی بارگاہ اندر ہدیہ عقیدت پیش فرمان ماسٹر محمد ارشد صاحب صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. اوکن ہار نکما بے سمجھ ہمیں محفل نات وچ بیٹھن والیاں تے اللہ پاک نے کرم کمائے ہوئے نے اپنا تے کوئی کمال نہیں رب دی شان رنگ چڑھائے ہوئے نے تے جن آئے نے آپ دی بدم دے لج پلا کملی والے تے شریف لے آئے ہوئے نے کملی والے تے شریف لے آئے ہوئے صاحب پاک رحمت اللہ تعالی آپ دی منقبت پڑھن دا حکم ملے مینوں تے میں وہی بیان کراں گا. کرم والیا کرم دا ہے ویلا کرم والیا کرم دا ہے ویلا کر دے کرم کریمی دا واسطائی تیرے کرم بنا گل بن دی نا تینو تیری حلیمی دا واسطائی تیرے کرم بنا گل بن دینا تینو تیری حلمی دوا ستائی تجرے لیٹے نے تیرے کول شہزادے اونا پاکا تو
بڑی آجزی دے نال اپنی اپنی جولیاں پھیلا کے سب مل کے التجا کریں گے حضرت صاحب پاک کا کرم اس وقت سب پہ عام ہو رہا ہے، سب پہ آپ مہربانی فرما رہے ہیں تو مل کے پڑھیں گے آج کاری دو کرم میرا رکھے لو برم، آج کر دو کرم میرا رکھ لو برم میرے کرم وعدے سرکار تیرا وس در وے در بار، آج کر دو کرم میرا رکھ لو برم میرے کرم وعدے سرکار تیرا وس در وے دربار، شیر محمد صاحب دا صدقہ اج خالی نہیں جانا، سید پیر عثمان دا واسطہ میں جولی وچ پانا، میں جولی وچ پانا، غم خار بابا لجپال بابا، غم خار بابا لجپال بابا، باؤں باؤں پھڑ کے مینو بھی اج تار تیرا بس در وے دربار، اج کر دو کرم میرا رکھ لو برم میرے کرم والے سرکار تیرا وس در وے دربار، بابا تیری پاک نگری نے ایویں رتبے پائے، پاک محمد نے خود آ کے ایتھے قدم لگائے، ایتھے قدم لگا رتبہ تیرا توں کرما داشا، اونچا رتبہ تیرا توں کرما داشا، اج کر دو کرم ایک بار تیرا وس در وے دربار، تے رحمت دا می برسا مرشد میری خوشی کھیتی نو تری کر دے، ول آس امید دی سکھ گئی اپنی رحمت نال توں ہری کر دے، کیتیاں غلطیاں بعد میں ہاں مجرم صدقہ غوث العظم دا پری کر دے، قسمت نو خری کر دے اچا رتبہ تیرا توں کرما داشا، اچا رتبہ تیرا توں کرما داشا، اج کر دو کرم ایک بار تیرا وس در وے دربار، اور دردا مارے شہر قدس دے سونے سایاں اسیاں تیرے دیوانے، اسیاں تیرے دیوانے، میاں صاحب دا پیارا دکھی دلاں دا سہارا، میاں صاحب دا پیارا دکھی دلاں دا سہارا، خالی در توں نہ خالی در توں نہ مینوں ددکار تیرا وس در وے دربار، تے کی میں تے کی دعوا میرا میرا، میں کون عجز بیچارا ہر صفتوں ہر وصفوں خالی، اتے بے ہنرا ناکارا
साहेब दा मेरा इयो एक सहारा मियां साहब दा प्यारा दुखी दिल दा सहारा मियां साहब दा प्यारा दुखी दिल दा सहारा गाली दर तू ना मैनू ददकार तेरा वस दर वे दरबार क्योंकि नहीं बस मेरे माही तो नहीं बस मेरे माही उतो देवा करे कुर्बान जमाना दिल भी ओदा अते जान भी ओदी की करे निसार देवा दस केड़ा करा मैं बहाना मियां साहब दा प्यारा दुखी दिल दा सहारा खाली दर तू ना मैनू ददकार तेरा वस दरवे दरबार।